لگا سروری در دین ما خدمت کریس عدل فاروقی و فقر حیدریت. بس اقبال کہندا اسلام وچ بادشاہی دا اتنا ہی تصور ہے مولا علی جے فقر ہوئے تے فاروق اعظم جے عدل. اے نہیں کہ بھور بن ملک دا حکمران ہریسا کھا رہے ہوئے تے دہی مک جائے تے سپیشل تیارا لاہوروں دہی لین آوے. ہاں اے نہیں ہونا. جدو اسلام ہوئے گا تو پھر حضرت فاروق اعظم جدو ملک شام جا رہے سن نا بیت المقدس جا رہے سن تے شام وچ حضرت ابو درداء جڑے سن ایک قاضی القضات سن صحابی, آپ انہاں دے مہمان رہے تے آپ نے فرمایا روٹی لے آؤ. انہوں نے کہا جی آ رہی. کافی دیر گزر رہی, حضرت عمر جلال وچ آ گئے. فرمایا یار روٹی نہیں لے آؤں گا, اے گل ہے بھور بانے جناب دہی مکے تے لاہوروں کنڈے لین آوے جناب تیارا تے قوم دیاں بچیاں خودکشی کرن دریائے راویش تے قوم دیاں بچیاں نو اسپرو دے پیراسیٹامول دیاں گولیاں بھی نہ ملن تے کہاں عیاش حکمران دے تیارے جناب دہی لین آوے. یہ بھی نہ پتہ ہوئے کہ میری رعایا وچ کتنے جھگی والے ہیں. وہ تو گزردے بندہ پاگل ہو جاندا. اے خالی اس روڈ تو بندہ جاوے ہے جڑا بارو بار روڈ بنے ہویا جھگی والے پے انہاں نو نہیں مطلب جراثیم لگ دے, انہاں نو منرل واٹر کنے پلانے, انہاں نو روزانہ چیک اپ کنے کرنے, تانوں جراثیم تے نہیں لگ گئے. جان دیو اے رسول اللہ دا دین ہی آئے گا تو پھر عمر نو 36 پیوند لگے ہون گے. کیوں جی تے رعایا وچ کوئی بھکھا نہیں سوئے گا. ہاں جی اے عمر بن عبدالعزیز ہی آئے گا آپ دی اولاد وچوں کہ جدے ہوندے 8 صوبے وچوں زکات لین والا کوئی نہیں سی. ہاں جی 8 صوبے زکات لین والا کوئی نہیں سی. اس واسطے کہ انہاں 60 لاکھ دے سوٹ نہیں سن پائے, اپنے خاندان نو لے کے یورپ دے دورے نہیں سن کرائے, بلکہ انہاں دیاں دھیاں بھی پیاز نال روٹیاں کھاندیاں سن. جنہاں دیاں دھیاں بھی کمپنیاں ہون چلے ہو تے جھگیاں والا نہ کسے خبر لینی. ہاں آؤ واپس رسول اللہ دے دین دی طرف. اے حضور دا دین ہی ہے جڑا پاکستان وچ تبدیلی لیا سکدا. ہاں جی اے حضور دا دین ہی ہے جڑا کشمیر واپس لیا سکدا. اے رسول اللہ دا دین ہی ہے جڑا بوسنیاں دی بچیاں دے سر دے اوتے ہاتھ رکھ سکدا. اے حضور دا دین ہی ہے جڑا کشمیر دی روندیاں بچیاں نو محمود غزنوی وکھا سکدا. اے دین ہی ہے جڑا شام دی روندیاں بچیاں نو صلاح الدین ایوبی عطا کر سکدا. اور کائنات وچ کچھ بھی کوئی نہ. واپس آؤ حضور.